میری پیغمبر دی سینے پاک تو نازل ہونے والا قرآن بیان کر رہے، فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارةً أخرى۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات کسی وقار غور کر دے جانا دراؤ، اللہ دا قرآن کی بیان کردہ پیائے، فرمایا منہا خلقناکم، کائنات دے رب نے انسان دی پوری زندگی تنا جملیاں اندر بیان کیتا ہے۔ میری تیری زندگی دی حقیقت صرف تین جملے، پہلا جملہ اللہ فرما رہے ہیں، فرمایا منہا خلقناکم، میرے بندے سے مٹی جندروں میں تینوں پیدا کیتا ہے، جس مٹی تے چل دیاں تیرے کپڑے تے مٹی پہ جائے تے تیرے تے گراں گزر دیئے، اس مٹی جندروں میں تینوں پیدا کیتا ہے، جس مٹی تے کھلو کر کے تو لوکاں تے ظلم پیا کرنا ہے، اس مٹی جو میں تینوں پیدا کیتا ہے، جس زمین دے کھلو کر کے تو شرابہ پیا پینا ہے، اس زمین نظروں میں تینوں پیدا کیتا ہے، جس زمین تے کھلو کر کے تو زناکاریاں تے بدکاریاں کردہ پیا ہے۔ اللہ اکبر، اللہ اتنے جرم تو کردہ پیا، اللہ دی زمین تے کھڑا ہو کر کے، اللہ اکبر، زمین دا کلیجہ پھٹن دے قریبے کے زمین اندر دراڑا پہ جان گیا، ایڈے بڑے ظلم تو رب دی زمین تے کھلو کر کے کردہ پیائے۔ اللہ فرماتے نے گل سن میرا بندہ، اسے مٹی جندروں میں تینوں کیتا ہے، منہا خلقناکم، اگے فرمایا وفیہا نعیدکم، ایک وقت آئے گا اسے مٹی جندر تینوں دوبارہ چھپا دیتا جائے گا، تینوں لٹا دیتا جائے گا، تیری جوانی مٹی اندر رول دیتی جائے گی، تیرا سفید جسم مٹی اندر خاک اندر ملا دیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ میرے محبوب علیہ السلام نے فرمایا، میری آقا فرماتے نے جڑا انسان دا پیٹ ناؤ اے دنیا دیاں دولتاں نال بھر نہیں سکدا، دنیا دیاں جائیداداں نال بھر نہیں سکدا، انسان دا پیٹ بھرے گا تے قبر دی مٹی نال بھرے گا۔ اللہ اکبر، اللہ فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم، میرے بندے سے مٹی جندر دوبارہ چھپا دیتا جائے گا، لٹا دیتا جائے گا، تیرے تے مٹیاں پا دیتیاں جان گیاں۔ ویسے تے سادہ دنیا دا رواج تے قانون اے ہے، ماں اپنے بیٹے نو تیار کر دیئے، اپنے بیٹے نو نہلا دیں دیئے، اپنے بیٹے نو غسل کروا دیں دیئے، غسل کروان تو بعد چٹا کرتا ماں اپنے بیٹے دے تن تے پہنا دیئے، تے جدو بیٹا کروں باہر نکل لگتا ہے، ماں کہن دیئے بھی میرے پترا باہر تے جاندہ پیائیں، لیکن دیکھیں اپنے کپڑیاں نو مٹی کلو بچا کر کے رکھی، اپنے کپڑیاں تے مٹی نہ پہن دے بھی، جا کر کے اپنے باپ نو پوچھ دائے بابا اماں کہن دیئے کپڑیاں تے مٹی نہیں پہن دینی، اگو بے باپ کہندا ہاں بیٹا، جدو کو بندہ غسل کر لیندے تے جدو جسم سے چٹے کپڑے پہن لیندہ ہے، پھر کپڑیاں نو مٹی
تو بچانا چاہیے لیکن جوانا تیرا بابا صحیح تے نہیں کہندا پیا تیرا بابا گل صحیح تے نہیں کردا پیا ایک تے گل ادو تک جدو تک تیرے ساواں دی ڈور چل جائے ایک تے گل ادو تک جدو تک تیری اکھاں دی بصارت جاری ہے اج تیرا باپ کہندا پیا ہے بیٹا بندہ نہلا لبے بندہ اپنے جسم سے چٹے کپڑے پا لبے تے مٹیاں نہیں پہن دئی دیاں لیکن کل کنج دا وقت آن والا ہے پہلے تینوں نہلایا جائے گا پہلے تیرے جسم نو غسل دیتا جائے گا غسل دینے تو بعد پھر تینوں چٹا کرتا پہنا دیتا جائے گا چٹا لباس پہنا دیتا جائے گا چٹا کفن پہنا دیتا جائے گا کفن پہنام تو بعد پھر تیرا بابا آپ ہی تیرے جسم سے مٹیاں پان لگ جائے گا میں پوچھنا وا بابا کل تو اپنے پتر نو کہندا پیا سیں کہ جب چٹے کپڑے پا لئیے تے کپڑیاں تے مٹیاں نہیں لگن دے دیاں تے اج تو اپنے بیٹے نو غسل دلوا کر کے چٹے کپڑے پہنا کر کے تو آپ ہی اپنے بیٹے تے مٹیاں کیوں پاندا پیا ہے اگو باپ روندا ہے نالے زبان تو کہندا او پترا کی پوچھنے جڑے انج ہو جان انہاں نال انج کیتا جاندا ہے اج ایں نال کر دے پیاں کل کوئی ساڈے نال کرے گا اج اینو دب کے آندے پیاں کل کو سانو دب کر کے آ جائے گا اللہ اکبر اللہ اے خیت گل جڑا اللہ دا قرآن بیان کردا پیا ہے فرمایا منا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری